باغ جنت میں محمد مسکراتے جائیں گے، پھول رحمت کے گریں گے، ہم اٹھاتے جائیں گے۔ گناہگاروں کو جنت میں کھڑے دربان روکیں گے، حکم ہوگا کہ آنے دو، یہ امت ہے محمد کی۔ یہی مسجد، یہی کعبہ، یہی گلزار جنت ہے، چلے آؤ مسلمانوں، یہی تخت محمد ہے۔ جلال جمیا بی بی آمنہ دا، پچھے رونق دین ودھی جڑ پئی، بت خانے ڈٹھے تھیا کعبہ صفا، توحید خدا دی منی جڑ پئی۔ منگی عربی دعا بھیجا عمر خدا، پیچھے بانگ بلال پڑھی جڑ پئی۔ مسکینہ نام محمد تو، صدیق دی جان کھلی جڑ پئی۔ اللہم صلی علی، پڑھو چا سارے حضرات بلند آواز، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم فی العالمین انک حمید مجید۔ سبحان اللہ۔ صاحب صدر کرامی قدر، واجب الاحترام علماء کرام، الحمدللہ ربیع الاول دے مہینے دے اندر ہر پاسے بہارے، سبحان اللہ، حضور دے تذکرے چرچے، الحمدللہ ہر بندہ اپنے اپنے انداز نال الفاظ نال خراج تحسین پیش کریں دے پن۔ میں اتنا سمجھدا کہ جنت دے پھل وچ اتنا مٹھاس کہنی جتنا ذکر مصطفیٰ دے۔ مچھی کو پانی وچ سکون مل دے، مومن کو ذکر مصطفیٰ وچ سکون مل دے۔ اور اج تک اے 15ویں صدی لگی کھڑی ہے، اون وقت کنو لاتے اج تک ہر دور وچ، ہر صدی وچ، ہر زمانے وچ ادبا، خطبا، شعراء، علماء، مصنفین، مدرسین، محققین، مبلغین اپنے اپنے انداز نال ہر دور وچ نبی سیندہ تعریفاں کریں دے گن، لکھیں دے گن، سنیں دے گن، بیان کریں دے گن، لیکن فیصلہ ول اتنی آتے تھے کہ لا یمکن ثناء کما کان حقہ، بعد از خدا بزرگ تو ای قصہ مختصر کہ اللہ دے بعد اگر بزرگ تے برتر تے بالا اعلیٰ ہستی ہے تو محمد پاک دیئے، قیامت تک انہیں دی تعریف دا کوئی حق ادا کر نہیں سکتا۔ 23 سال تک جن خود خدا نے تعریف کی تھی ہوئے۔ میرے کو پیر مہر علی شاہ صاحب یاد آگئے، فرمیدہ کتھے مہر علی کتھے تیری سنا، کتھے مہر علی کتھے تیری سنا، گستاخ اکھیاں کتھے جا لڑیاں، میں کیا تعریف کر سکتا ہوں۔ 1000 دفعہ بھی اپنے منہ کو مشک و گلاب دینال پاک کرتے، صاف کرتے، دھوتے، ول بھی نبی سیدہ نام کھلی جیتا اجانی بے ادبی شمار تھی سے۔ اتنے قدر او بلند ہستی ہے جنہیں کو اللہ نے او مقام عطا فرمائے کہ میں دین پوری صاحب دا او جملہ نہیں بھولدا، فرمے دے ہن کہ میاں آج بھی خدا ایک ترازو بناوے تے ساری دنیا کو تولن تے آوے، تے ساری دنیا کو دکھامن تے آوے، ساری دنیا دے زہاد، عباد، سجاد، اکتاب، اخیار، ابدال، علماء، صلحاء، اتقیاء، اصفیاء، اولیاء، جن و ملک، حور و فلک، 14 طبق، عرش، کرسی، لو، قلم، کعبہ، جنت، حورا، فرشتے، رسول، تمام عرشی، فرشی، نوری، ناری، خاکی، اگلے پچھلے، چھوٹے بڑے، سب کو اللہ ایک پاسوں بلہاوے، بے پاسوں کلے محمد پاک کو بلہاوے۔ میرا تے میرے اکابرین دا عقیدہ ہے ساری دنیا دا شان گھٹ ویسے تے مصطفیٰ دا شان وقت ہے۔ وہ بھی بیان کریں، اساں بھی بیان کریں۔
لیکن میں آدھا فرق کیتا کر، خدا خدائے، مصطفیٰ مصطفیٰ، او خالق کے، اے مخلوق کے، او رازق کے، اے مرزوق کے، او مالک کے، اے مملوک کے، او حاکم، اے محکوم، او رب، اے شاہ عرب، او رب العلائے، اے محمد مصطفیٰ، او رب ذوالجلال، اے آمنہ دلال، او رب العالمین، اے رحمت للعالمین، اون دی خدائیے، ان دی مصطفیٰ، ان دی ربوبیت، ان دی نبوت، ان دی خلقت، ان دی امت، ان دی مغفرت، ان دی شفاعت، ان دی ربوبیت والا تخت، ان دی نبوت والا تخت، قیامت دی صبح تک ان دی ربوبیت والے تخت جا کوئی نہیں سکتا، ان دی نبوت والے تخت آ کوئی نہیں سکتا۔ نعرہ تکبیر، تاجدار ختم نبوت حضرت مولانا قاری محمد صدیق صاحب حقانی، نعرہ تکبیر۔ میں پڑھتا بیٹھا جو ہر نبی پہلے آئے تے پیچھے ہوندہ تعریفاں شروع تھیں، لیکن سارے نبی دا او مقام ہے۔ اللہ دی قسم عیسیٰ علیہ السلام اپنی قوم کو انجیل پڑھتے سنیں دے کھڑے، اعلان کریں دے کھڑے، وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ۔ بلند آواز نہ سبحان اللہ، جرا ایک دفعہ سبحان اللہ کہیں دے، آسمان تے زمین دا ادخلا اللہ نے کیا نال بھر چھڑے دے۔ میں سنائی بیٹھا روایت نبی سی فرمائے، جنتی جنت وچ بیٹھے ہو سن، اللہ تے گمے کوئی میں کٹھے جنت نصیب فرماوے۔ ایک بندے دے محل دے وچ اچانک خوشبو پھیل ویسے، او فرشتے کنوں پوچھ سے میاں اے خوشبو کتوں آ گئی ہے؟ آج تک میں نہیں سنگی۔ فرشتے اکسن تین کنوں اتے علی جنت ایک بندہ بیٹھا، اون کروٹ جو تبدیل کی دیئے، اون دی خوشبو نہ تیرا مکان بھی بھریج گئے۔ بل او فرشتے کنوں پوچھ سے جو یار اے بندہ جرا میں کنوں اتے علی جنت چلے گئے، ایندہ کیا عمل ہاں جدی وجہ کنوں ایندہ درجہ بلند تھی گئے۔ فرشتے اکسن بیات اسا کو پتہ کہیں نہیں، اسا تیرا آمال نامہ بھی لٹھے، اوندہ آمال نامہ بھی لٹھے، اس دے آمال نامے دے اندر ایک دفعہ سبحان اللہ زیادہ لکھیا پیاتے، خدا اوندہ درجہ بلند کر چھوڑے۔ ایک کلمہ اگر تساں زبان نال علیہ سو اندی قیمت پیوے سے تئیو کلمہ موت دے بعد لکھا کروڑا دفعہ کے سو ککھ دا ثواب نہیں ملنا۔ جو آج عمل کہتے حساب کوئی نہیں، کل حساب ہو سے تے عمل کہنا ہو سے۔ قرآن دعوت فکر لیتی ہے، وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ عرض بیٹھا کریں دا نبی سیدھی اما آمنہ فرمے دیئے، اجن اے بچہ میرے پیٹ وچ ہاں، میں چار چیزاں ایسا ڈٹھوں جرا کدیں نہ ڈٹھوں، اور عجیب منظر ہاں فرمے دیئے کہ میرے پیٹ چے عظمت والا، سعادت والا، برکت والا بچہ جرے والے میرے پیٹ چے پہلے مہینے دے وچ میں کو آدم علیہ السلام دی زیارت تھی ہے، دوسرے مہینے دے اندر نوح علیہ السلام دی زیارت، تیسرے مہینے دے اندر ابراہیم علیہ السلام دی زیارت، چوتھے مہینے دے اندر موسیٰ علیہ السلام دی زیارت۔ فرمے دیئے کئی مہینے دے وچ ایک نبی دی زیارت دی آئی تے کئی مہینے دے اندر 100 نبیان دی میں کو اللہ زیارت نصیب فرما چھوڑے دا۔
دوجی چیز فرمے دیئے میں اوڈی ٹھم جو جڑے ویلے میں جون چولئی دے سخت گرمی دے موسم دے وچ باہر نکل دیا اور میں جڑے ویلے گرمی دے موسم وچ باہر نکلا آسمان کنوں بادل چلتے میرے اتے سایہ کرن پے ویندے ہن اور میں چل پمدی ہم بادل بھی چل پمدے ہن میں رک ویندی ہم بادل بھی رک ویندے ہن اور میں گھر واپس آ ویندی ہم بادل واپس چلے ویندے ہن میں سمجھ گئی تو جو میرا کمال کہیں آمن والے بچے دا کمال ہے اور فرمے دیئے تریجی چیز میں ایلی ٹھم جو چڑھے والے پتھراں تے پہاڑاں کنوں گزراں میں کو او آواز رہ دیاں بشرا لکیا آمینہ انکی قد حملت بسید العالمین آمنہ تے کو مبارک ہوئے تیرے پیٹ عام بچہ کوئی نہیں اے رحمت للعالمین شفیع المذنبین خاتم النبیین مراد المشتاقین راحت العاشقین اے خاتم الانبیاء سید الانبیاء رئیس الانبیاء شمس الضحیٰ بدر الدجاء کافی الوراء محمد مصطفی احمد مجتبی آدھی میں حیران تھی ویندی ہم کہ پتھر پہاڑاں کو اللہ زبان دیتے اور وہ انسانی زبان دے اندر سلام بھی پڑھ دیں تے بشارتہ بھی دیں دیں والفرمے دیئے چوتھی چیز میں اے ڈٹھوں جڑے ویلے سمار دا جہاں آئی مکہ دا شہر آئی صبح دا ٹائم آئی اور میری جھولی آئی کہیں مئی کو سٹن دی ضرورت نہیں پی کہیں دئی کو سٹن دی ضرورت نہیں پی کوئی تکلیف محسوس نہیں تھی بس اون وقت مقرر دے ہوتے روشنی تھی ہے تو میں ڈٹھے میرا لال میری جھولی اچ موجود ہاں جناب علی جرے ویلے نبی سی پیدا تھن بادشاہ دے تخت الٹن پہ گن اور کسرا دے محل دے کنگرے ڈل پہ اور ڈھائے پہ نو تھیں دیوال بھتاں کنو آواز آون پہ گئی ہے جا الحق وزاق الباطل ان الباطل کان زہوقا اے بھون بھتے دا زمانہ ختم تھی ویسے اے لکر دے پتل دے پتھر دے جڑے خدا چھوٹے خدا موٹے خدا کھوٹے خدا انہاں دے لوگ سجدے کریں دے پیان اے سجدے ختم تھی ونجنے تے ایک رب دا سجدہ شروع تھی ویسے او ہادی عالم آگے تاجدار مدینہ آگے جرا فران دی چوٹی دے اتے چڑھ کے اعلان کرے سے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون الجرے ویلے نبی سے پیدا تھے لوگ آپ دی زیارت کرن واسطے آندے پن یہ بھی اللہ دی قدرت علماء نے لکھے جو نبی سیدہ کوئی سکا پھرا بھی اللہ پیدا نہیں کیتا سکی بھیڑ بھی پیدا نہیں کیتی کیونکہ لوگوں دی عادت ہوندی ہے محلے دے اندر جے کوئی بچہ پیدا تھی ونجے عورتوں کو دیکھتے آدن اندے نقش و نگار اندے بھرا دے نال رل دن اندی بھیڑ دے نال رل دن اللہ سے فرمائے میں اے تبصرہ بھی نہیں کرن ڈیونا جی میں اے پیدا تھی وانے چ بے مثل تے بے مثال ہے میں پیدا کرن دے وچ بے مثل تے بے مثال اور ہوں سال حجاز مقدس دے اندر کہیں دے گھر بھی کوئی بچی پیدا نہیں تھی سارے کو اللہ سے نبینا اولاد عطا فرمائیے عرب دے وچ ظلم تھی دا ہاں بچیاں کو زندہ درگور کر دے دیان قرآن کہیں دے وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ
اے ظلم تھی دا تے اللہ سے فرمائے میں گوارا نہیں کریں دا جو میرا محبوب بھی دنیا بچاوے تے ہوں سال بھی بچی تے ظلم تھی وے نہیں میں ہر گھر دے اندر آپ دی برکت نال بچے عطا فرما چھوڑے شاعر تبصرہ کیتے حضرت حسان نے اسا تساں بھی نعت پڑھ دے ہیں اپنی زبان دے اندر اردو دے اندر سرائکی دے اندر پنجابی دے اندر لیکن جڑا شعر حضرت حسان نے فرمائے نبی سے دی تعریف اس کا کوئی جواب آج تک نہیں لیتا کہیں نے نہ ایجا کوئی شعر آکھ سک دے ان بڑی کمال دا شعر آکھیا دے خلقت مبرعا من کل عیب کأنک قد خلقت کما تشاء آپ کو اللہ ہر آیت کنو پاک پیدا فرمائے تے ایویں معلوم تھی دے آدھے میرا تصور تے تخیل لکھیں دے آسمان کو اللہ سے پیدا کی تے اپنی مرضی دے نال زمینہ کو پیدا کی تے اپنی مرضی دے نال جنت کو پیدا کی تے اپنی مرضی دے نال جبرائیل میکائیل اسرافیل اسرائیل تردائیل اسماعیل اور جنت تے جہنم تے آیت الکبرى تے سارا نظام دریا تے فضا تے ہوا تے اے سارا خلا اللہ اپنی مرضی نال پیدا کیتے جہنے ویلے میرے نبی دی باری آئیے ایویں معلوم تھی دے کہ جی میں آپ اکھیں دے کہ خدا بنے دا آدھے آپ نے آکے اسے اللہ میری اکھ ایسی بنا ابو بکر دے اتے پہ ونیے تا صدیق بن ونیے اٹھ چرامن والے دے اتے پہ ونیے تو عمر فاروق اعظم بن ونیے مکہ دے تاجر دے اتے پہ ونیے تا عثمان ذوالنورین بن ونیے مکہ دے گلے بچ کھیلن والے چھوکرے علی المرتضی دے اتے پہ ونیے حیدر کرار بن ونیے بکریاں چراون والے عبداللہ بن مسعود دے اتے پہ ونیے او بھی وقت دا جناب فقیہ امت بن ونیے حبشے دے کالے بلال دے اتے پہ ونیے مسجد نبی دا مؤذن بن ونیے عرب دے بدوں تے جٹ دے اتے نظر پہ ونیے تا او بھی رضی اللہ بن ونیے قرآن بولن پہ ویندے اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون سبحان اللہ دی چسپ نہیں اللہ جرا اچھی سبحان اللہ کیوں کو کروں نہ کروں بچا اللہ سیاں جڑا اور اچھی بولے ان دی جتی دی حفاظت فرما اور زیادہ اچھی آکھے اللہ کو نبی دے یاران دی زیارت نصیب اللہ جرنا تیرا بلند گھنے ان کو موت تو پہلے پہلے نبی سی دی زیارت نصیب سبحان اللہ دا اللہ کو ایک کلمہ اتنا پسند ہے جو حضرت یونس علیہ السلام ترے اندھیرے دے وچ چلے گئے رات دا اندھیرا مچھی دے پیٹ دا اندھیرا دریا دا اندھیرا اتھائیں ون کے جتنا موبائل کم نہیں کر سکتا کہیں کو بھی پتہ کوئی نہیں سی یونس علیہ السلام نے جڑے کلمے پڑھیں اللہ کو ایسے پسند ہیں قیامت تک آپ دیوں دعا کو اللہ قرآن بنا چھوڑے پڑھتے پن وَظَنُّونِ الذَّهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ اللہ سے یا میں قصوروارا میں بغیر پوچھے دے اللہ ہجرت کر کے آ گیا ہن میں ابتلا دے اندر آئیں درد تکلیف دا اللہ کہیں کو پتہ کوئی نہیں او قید خانے دے وچے مچھی دے پیٹ دے اندر ان پتہ کہیں کو کہیں نہیں جتنا کوئی نہیں پوچھ سکتا اتھا رب دی ذات پوچھ دیئے یونس علیہ السلام رب کو جو پکارے مشکل دے وقت دے اندر نقد جواب آمن پہ گئے فاستجبنا لہو ونجیناہ من الغم وکذالک ننجی المؤمنین
اللہ سے ہی فرمے دے ول میں نجات عطا فرمائی یونس علیہ السلام کو اور میں اصول بنا لیتے کہ جڑا بندہ بھی ای مشکل دے اندر آ بنجے او میں کو پکریندا بنجے تو میں خدا ہوں دی نقد مدد کر چھڑے ساں نبی سے یہ پیغام کھن کے آئین سوچن دی گالے یار نبوت کنو پہلے لوگ صادق الامین اکھے دیکھنے سچا تے پردبار حوصلے والا تے سچا تے امانت دار اکھے دیکھنے لیکن یکدم قوم بگڑ گئی ہے جڑے ویلے آپ نے توحید دا نعرہ مارے تے آپ نے فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کہ اللہ ہکے مخلوق بہویں تے خالق ہکے مملوک بہویں تے مالک ہکے مرزوق بہویں تے رازق ہکے انسان بہویں تے رحمان ہکے موت تے شکار بہویں تے موت تو پاک ہکے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام مطلب لا الہ دا ہکو رب واحد لا شریک دور والے نو روز پکارے تے چھوڑنی تو جڑا وسدا نزدیک خاکی سب گناہ مٹوے سے نہ مٹسی شرک دلی کے یہ واسطے جو اللہ غیور ذات خیرت والا ہے ہن دیکھو گھر دے اندر تو چلیا ون اور اگر گھر والی جناب کچن دے وچ او تیرا سالن جلا دے وے تم برداشت کر وے سی استری کریں دے ہوئے کپڑے جلا دے وے بل بھی برداشت کر وے سی گھر دا نقصان برداشت کر وے دے لیکن ان کو غیر دے بستر دے ہوتے برداشت نہیں کر سکتا ایک قرآن کنو پوچھوں کہ انبیاء کتنے اولیاء کتنے صلحاء کتنے قرآن جواب دے دا ویسے لیکن جرے ویلے قرآن کنو پوچھ سی جو اللہ کتنے قرآن دا چہرہ جلالی تھی ویسے او آتے وے زمین دے ہوتے تیرے اف کنو سوا تیرے باپ کنو سوا بیا باپ نہیں تھی سکتا تا اون رب کنو سوا بیا رب نہیں تھی سکتا یہ آواز یہ اعلان نبی سے آتے فرمائے دنیا کو سکھائے دنیا مخالف تھی گئی ہے آپ نے یہ محنت فرمائی ہے الحمدللہ او جماعت تیار تھی گئی ہے جیکو قرآن لقب دیتے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم موسیقی نہ سنی کر گانے نہ سنے کر نبی سے فرمایا اپنے گھراں کو منور کر قرآن نال نماز نال تلاوت نال جائیں گھر دے وے تلاوت تھی دیئے نماز پڑھی دیئے انہاں گھراں دے مکانہ دے انسانہ کو اللہ دے فرشتے ایمیں چمکتا ہویا دیکھ دیں جی میں اسمان دے ستارے چمکتا ہویا اور جائیں گھر دے وچ گانا بجانا ہو سے موسیقی ہو سے ان گھر دے وچ زنا ایویں تیزی نال ہو سے جی میں پہاڑ کرو پانی تیزی نال ٹھان دے تو مننے تے بھاویں نہ من نبی دا فرمان حق اور سچ آپ دے فرمان کوئی غلطی کوئی نہ ہو سکتا اساں صرف زبانی کلامی عاشق ہیں اے نعرے سڑکاں تے لاون آسان غلامی رسول میں تو موت بھی قبول ہے موت قبول ہے تے داڑھی قبول کہنی نماز قبول کہنی وہ نبی سے دی آمد دی خوشی بھی ہے وہ بھی مرحبا نبی سے دی آمد مرحبا لیکن جو کچھ نبی گھنتے ہیں وہ بھی مرحبا نماز گھن کے ہیں اے مرحبا روزہ زکاة
حج، صدقہ، خیرات، داڑھی، شکل، صورت، سیرت، لباس، تجارت، عبادت، شرافت، صداقت، دیانت، امانت، اس ساری مرحبا اون سیرت ہوتے چلتا بن بل تو سچا عاشق ہی. اج میں دیکھو معیار دساواں عشق دا گل مکاواں دعویٰ کرن آسانے لیکن اج فقیر دی گل نوٹ کر دل دی تختی دے ہوتے نوٹ کر کے ون عاشق نبی سے کہہ کو فرمائے میں گل نبی سے دی حدیث دے ہوتے مکینا نہ تیرا دعویٰ چلے نہ میرا چلے بس معیار اون کو چا بنا جرہ نبی سے دا فرمانے. آپ نے فرمایا میرا محب کون ہے، میرا عاشق تے محبوب کون ہے، سن گھن حدیث نبی سے دی سچی. آپ نے فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. جیرا میری سنت نال پیار کرے سی ایویں سمجھو میں محمد نال پیار کیتے اس تے جیرا میرے نال پیار کرے سی جنت میرا ساتھی بن گیا. گل مک گئی جیڑا ختم تھی ویندے یہ حدیث کو میں یاد چپنا. صحابہ کنوں پوچھو او لوگ عاشق ہیں اساں تساں زبانی نعرے دعوے اور نبی سے جمعہ دے جہاڑے ممبر دے ہوتے کھڑ کے خطبہ دے کھڑے یہ بیان فرمے دے کھڑے کچھ لوگ کھڑے کچھ بیٹھے تے اتھوں نبی سے اعلان فرمائے اجلسو اسمعوا واطیعوا بہ ونجو جی میاں بہ ونجو. ایک صحابی عبداللہ بن مسعود چوکھٹ دے اوتے بہ گئے ایک پیر اگیتے بیا پیچھے نبی سے دی نظر پہ گئی. آپ نے فرمایا اوکھا کیوں تھا بیٹھے اللہ کا بندہ یا اگیتے تھی بھائی یا پیچھے تھی بھائی این کیوں بہ گئی. وہاں کیسے درد مندوں سے نہ پوچھ کہاں بیٹھ گئے تیری محفل میں غنیمت ہے جہاں بیٹھ گئے. سبحان اللہ. آدھے یا رسول اللہ تھوڑا آواز میرے کرنے چ پہ گیا ہن میں سوچوں کہ اے پچھلا قدم اگی تے جیسا نبی دی نافرمانی تھی ویسے این واسطے میں تھی بہتے نبی سے دی اطاعت دے واسطے اپنے آپ کو اوکھا کرتے بہ گیا جو نبی دی نافرمانی نہ تھی ویتے نبی دی کامل اتباع نصیب تھی ونجے. نعرہ تکبیر تاجدار ختم نبوت. اور میں دساواں تو کو قرآن تا ایو کچھ فرمے دے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. صحابہ کو دیکھو جڑے بادشاہ دی دربار دے وچ بیٹھن روٹی کھاندے بیٹھن تے ایک صحابی کنو لقمہ ٹھائے پہ دسترخوان دے ہوتے حکم اے ہے سنت عمل اے ہے ان لقمے کو چاکن صاف کرن دے قابل دوبارہ کھاگن تاکہ شیطان خوش نہ تھیوے. ان صحابی چاہتے پل منہ پاتے بے صحابی ساتھی جڑن او گھور دے دیکھن پہ گئے یار چنگا کام نیوی کی تب بادشاہ لوگ کیا کھیسن وزیر گزرا کیا کھیسن جو ایہو جا کھانا پہلی دفعہ دے دے پن تلے آلا لکمہ چاہ کے کھان دے پن. صحابی سمجھ گئے بڑا قیمتی جملہ آکے سی جڑا سونے دے پانی دے لکھن دے ڈہ دے آدھے آترو کو سنت حبیبی لہاولائی الحمقا و ان احمق بے وقوفاں دی وجہ کنوں میں اپنے پیارے نبی دی سنت چھوڑ دے وہاں اے میں کنوں برداشت نہیں تھی سکتا میں انہاں دے تانے برداشت کر سکتا میں انہاں دا کالی سن سکتا لیکن اللہ دے رسول دی اتباع نہیں چھوڑ سکتا جو قرآن میں کو آواز دیتی ہے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. یہ ہے نبی سے دی اتباع. صحابہ تا این کر گئے بل جرے ویلے انہیں دی گھٹی شراب چل جائی توجہ ہے نا سبحان اللہ. سبحان اللہ سنا ذرا. شراب چل دی پئیں چھوٹے بال بھی پیندن وڈے بھی پیندن اور جناب علی دعوتاں تھیندا پن ضیافتاں تھیندا پن تجارتاں چلدا پن مشکی سے بھڑے کھڑے تے مٹکے بھرے رکھن اور دعوت دے اوتے گلاس دے وچ شراب بھری رکھیے عام چل دی پئیے اودوں آرڈر آ گئے مسجد نبوی کنو اعلان تھیون پہ گئی یا ایھا الذین آمنو انما الخمر والمیسر
الميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. مان والے ہو تو میرا تعلق کیا ہے؟ کلمے والا تعلق ہے، رشتہ ایمان والا. اور ہن میں تو کو خطاب کریں دا پیاں بے ایمانے دے نال تا اللہ دی گل ہی کوئی نہیں. او ایمان والے ہو تو تے شراب حرام، جوا حرام، لہذا فاجتنبوہ لعلکم تفلحون. این شراب کو بچ ونجو، ان حرام کما کنو بچ ونجو. انما یرید الشیطان ان یوقع بینکم العداوۃ والبغضاء. اے شیطان تمہارا دشمن ہے، لہذا تساں انہاں چیزاں کو چھوڑ دیو. جڑا صحابی اعلان سندا گئے، پیالہ پھکیندا گئے، مشکیزے توڑیندا گئے، مٹکے بنیندا گئے اور شراب کو میں پیٹیندا گئے. کئی جہاڑے تک شراب دی بدبو مدینے دے گلے کنواں دی پئی ہے. اور ایویں شراب چلدی ودی ہے جویں بارش دا پانی چلدا پیا ہوئے. لکھاں تے کروڑاں دا خسارہ برداشت کیتے صحابہ، مگر نبی دے فرمان تے عمل کرتے دکھائیں. اساں تا سگریٹ نہیں چھوڑ سکتے، اے نسوار پٹھان والی نہیں چھوڑ سکتے، مسجد چاہ ویندے ہیں. لیکن او صحابہ رسیاں جڑے شراب دے آدھی انچنے دی گھٹی دے وچ شراب ہے، ایک آڈر ہے، ایک دفعہ آکھن دی ضرورت پئی ہے، بس دوبارہ بل انہیں کو آکھن دی ضرورت کہیں بھی. ہوں دے اتے نبی دے فرمان تے عمل کریں دے گئے، کامیاب تھی دے گئے، دین دی بنیاد بن دے گئے، رضی اللہ تعالیٰ کا کہنے گئے.